کس قدر ہے بڑھایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے. محبت سے کہہ دیجئے سبحان اللہ. تھوڑا اور بلند آواز سے کہیے سبحان اللہ. ہاتھوں کو پرچم بنا کے کہیے نا سبحان اللہ. کس قدر ہے بڑھایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے. اس دی عظمت سمجھی وچی کیویں آسیا اس دی عظمت سمجھی وچی کیویں آسیا جیڑا عرشاں تے نالین پا جان دے. اس دی عظمت سمجھی وچی کیویں آسیا جیڑا عرشاں تے نالین پا جان دے. جس دی زلفان واللیل آنکھیں خدا جس دی زلفان واللیل آنکھیں خدا پل کمر گئے پیشانی تے مخبضہا نعت خانہ خطیباں تے بس وچ نہیں نعت خانہ خطیباں تے بس وچ نہیں. جس دی تعریف قرآن سنا جان دے نعت خانہ خطیباں تے بس وچ نہیں. جس دی تعریف قرآن سنا جان دے. پڑھوا جان دے جیڑا پتھراں تو کلمے پڑھوا جان دے مردہ کو تو گوایا نبا جان دے. بھائی غزل فتح سے جڑا سی درود و سلام پڑھ جائے کتھے جاندہ ہے. او خدا کملی والے نو روزے اندر او خدا کملی والے نو روزے اندر امتیاں دا سلام سنا جان دے. جن کا یہ عقیدہ ہے محبت سے کہیے سبحان اللہ. ذات نبی کو بیان کے نعرہ ہمت کر کے نعرہ تکبیر نعرہ رسالت. جیڑا پتھراں تو کلمے جیڑا پتھراں تو کلمے پڑھوا جان دے مردہ کو تو گوایا نبا جان دے. جیڑا پتھراں تو کلمے جیڑا پتھراں تو کلمے پڑھوا جان دے مردہ کو تو گوایا نبا جان دے. اسپیر کالج والو او خدا کملی والے نو روزے اندر او خدا کملی والے نو روزے اندر امتیاں دا سلام سنا جان دے. او خدا کملی والے نو روزے اندر امتیاں دا سلام سنا جان دے. میلاد دا مہینہ ایک جملہ میلاد دا آمنا لکھاں ہوئن تینوں مبارکاں. پہلے سریتی پڑھئے اور پنجابی تے والے انشاءاللہ اردو تے والدعا کو سبحان اللہ. آمنا لکھاں ہوں
تینوں مبارکاں آمنا لکھاں ہوئے تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا آمنا لکھاں ہوئے تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا دنیا ساری عزلتو سجیں دی منتظر دنیا ساری عزلتو سجیں دی منتظر او لے کے رب دا آخری پیام آ گیا آمنا لکھاں ہوئے جگ تے بہار آیا آقا تیرے آن تے پورا مشغول رہیاں جھولا جھولان تے جگ تے بہار آیا آقا تیرے آن تے پورا مشغول رہیاں جھولا جھولان تے دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دنیا دا ذرہ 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 جگمگا اٹھا کیوں خرید تے جو خیر الانام آ گیا لکھاں ہوئے تینوں مبارکاں آمنا لکھاں ہوئے تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا دائی حلیمہ جھولا جھولاوے شیمہ بیونو لوری سناوے دائی حلیمہ جھولا جھولاوے شیمہ بیونو لوری سناوے شیمہ بیونو لوری سناوے کیڑی لوری کہ جگ تو بھی سوہنا میرا ویر مصطفیٰ جگ تو بھی سوہنا میرا ویر مصطفیٰ جگ تو بھی سوہنا میرا ویر مصطفیٰ بڑھ کے رحمت للعالمین آ گیا آمنا لکھاں ہوئے تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں کہ مہمان بنا کے ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں اور خدا جانے خدا جانے خدا جانے خدا جانے کیسی وہ ہوگی میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی میں پیاسا نہیں ہوں پلایا گیا ہوں میں اجڑا